اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم سنگیو، بھیک صابر صابری تہاڈی سیوا چ حاضر اے تہاڈے اپنے پنجابی چینل دے نال۔ امید کرنا کہ تسی خیریت نال ہووو گے۔ اک غزل لے کے تہاڈی سیوا چ حاضر ہویا۔ اوہ غزل جیہڑی یوتھ فیسٹیول 2014 وچ یوتھ فیسٹیول ہویا تے ڈویژن لیول تے ایہنوں دوسرا انعام ملیا، دوسری پوزیشن اس غزل نے لئی۔ اوہ غزل جیہڑی اے تہاڈی سیوا چ پیش کر رہیا۔ امید کرنا کہ تسی وی پسند کرو گے۔ پسند آوے تے لائک کرو، شیئر کرو سنگیاں دے نال تے چینل نوں زیادہ توں زیادہ سبسکرائب کرو۔ غزل پیش خدمت اے کہ جیہڑے دن دا اکھیاں تکیا اے، جیہڑے دن دا اکھیاں تکیا اے منظر اکھ بلوری دا، جیہڑے دن دا اکھیاں تکیا اے منظر اکھ بلوری دا، اوسے دن دا مینوں جاپے اپنا آپ وی چوری دا۔ جیہڑے دن دا اکھیاں تکیا منظر اکھ بلوری دا، اوسے دن دا مینوں جاپے اپنا آپ وی چوری دا۔ بھاویں قوس قزح وچ بھا کے دیندا روے جھوٹے کوئی، بھاویں قوس قزح وچ بھا کے دیندا روے جھوٹے کوئی، اوہ سواد نہیں مڑ کے آؤندا جیہڑا ماں دی لوری دا۔ اوہ سواد نہیں مڑ کے آؤندا جیہڑا ماں دی لوری دا۔ قوس قزح وچ بھا کے بھاویں دیندا روے جھوٹے کوئی، اوہ سواد نہیں مڑ کے آؤندا جیہڑا ماں دی لوری دا۔ تے ونگیاں لیکاں مٹی بھریاں، ونگیاں لیکاں مٹی بھریاں، پیراں دے وچ سو سو چھالے۔ ونگیاں لیکاں مٹی بھریاں، پیراں دے وچ سو سو چھالے۔ جگوں وکھرا ہار شنگار اے دیس پنجاب دی گوری دا۔ ونگیاں لیکاں مٹی بھریاں، پیراں دے وچ سو سو چھالے۔ جگوں وکھرا ہار شنگار اے دیس پنجاب دی گوری دا۔ تے بالاں سٹے چگ کے جیہڑی، بالاں سٹے چگ کے جیہڑی بوری بھر لیاندی اے۔ بالاں سٹے چگ کے جیہڑی بوری بھر لیاندی اے۔ محلاں والیو، چکو تے سہی بھار ذرا اس بوری دا۔ بالاں سٹے چگ کے جیہڑی بوری بھر لیاندی اے۔ محلاں والیو، چکو تے سہی بھار ذرا اس بوری دا۔ تے سر پیراں تے دھر کے لکھاں ترلے پانے پیندے نیں۔ سر پیراں تے دھر کے لکھاں ترلے پانے پیندے نیں۔ کسے نوں رکھن واسطے خالی ہتھاں نوں نہیں جوڑی دا۔ سر پیراں تے دھر کے لکھاں ترلے پانے پیندے نیں۔ کسے نوں رکھن واسطے خالی ہتھاں نوں نہیں جوڑی دا۔ کی خبر سی پانیا تیری، توں تے بہتا ای ڈونگھا ایں۔ کی خبر سی پانیا تیری، توں تے بہتا ای ڈونگھا ایں۔ بھل بھلیکھے ڈگے جیہڑا، اوہنوں انج نہیں کھوری دا۔ بھل بھلیکھے ڈگے جیہڑا، اوہنوں انج نہیں کھوری دا۔ تے دھیاں کوٹھے جڈیاں چھڈ کے حاجی صاحب اکھوائی دا نہیں۔ دھیاں کوٹھے جڈیاں چھڈ کے حاجی صاحب اکھوائی دا نہیں۔ حج وی فرض اے بندے تے، پر دھی نوں پہلاں ٹوری دا۔ حج وی فرض اے بندے تے، پر دھی نوں پہلاں ٹوری دا۔ ویکھ گدا ایہہ بت نوں چھڈ کے روح نہ کدھرے رل جاوے۔ ویکھ گدا ایہہ بت نوں چھڈ کے روح نہ کدھرے رل جاوے۔ تیری خیر اے شالا رہ جائے مان پردیسن چھوری دا۔ تیری خیر اے شالا رہ جائے مان پردیسن چھوری دا۔ جیہڑے دن دا اکھیاں تکیا منظر اکھ بلوری دا، اوسے دن دا مینوں جاپے اپنا آپ وی چوری دا۔ تے بالاں سٹے چگ کے جیہڑی بوری بھر لیاندی اے۔ بالاں سٹے چگ کے جیہڑی بوری بھر لیاندی اے۔ محلاں والیو، چکو تے سہی بھار ذرا اس بوری دا۔ محلاں والیو، چکو تے سہی بھار ذرا اس بوری دا۔ امید کرنا کہ تہانوں غزل پسند آئی ہووے گی۔ پسند آوے تے لائک کرو، شیئر کرو سنگیاں دے نال تے چینل نوں زیادہ توں زیادہ سبسکرائب کرو، بیل آئیکن وی دباؤ تاکہ ہر نویں آؤن والی ویڈیو دا نوٹیفکیشن تہاڈے تک پہنچے۔ ایہدے نال ہی بھیک صابر صابری نوں اجازت دیو۔ رب راکھا۔